میں بسم اللہ کراں جناب، بہت پیارا ویر حافظ ناصر فرام بھرپور کلرکار۔ بھائی دی نظر، دوہڑا۔ پوری راتی بہہ کے سوچدا ہاں کہ جتیاں کہ ہر گیاں۔ میرا ٹردا پھردا جسم نہ ویکھ، دراصل اچ میں مر گیاں۔ واہ واہ۔ تے اس دور دے مطلبی دریا وچ اساں ڈب گئے، توں تر گیاں۔ او تیں فرحت دا چن فنکار جو ہیں، او ساڈے نال وی ہتھ کر گیاں۔ میں بسم اللہ کراں، محسن بٹ فرام اوکاڑہ، حال مقیم دبئی۔ بھرا دی نظر، دوہڑا۔ بس سن گل اک وسدے ویلیاں دی، کدی اسی سلطان وی رہے ہاں۔ واہ۔ تے سجناں دیاں بے تکیاں تے لکھدے عنوان وی رہے ہاں۔ ہاں۔ تے میں ہجر حیات مکا چھڈیا اے۔ ہاں۔ کدی اسی لقمان وی رہے ہاں۔ ہاں۔ اج ککھ نہ رہے پر قسم خدا دی، کسے سجن دی جان وی رہے ہاں۔ واہ واہ۔ میں بسم اللہ کراں، عادل محمود فرام بھرپور۔ انہاں دی بھائی دی نظر، دوہڑا بھئی۔ میں آکھیا کدی کرم دی اکھ ساڈے پاسے صاحب تکیسو۔ انہاں آکھیا اپنی اکھیاں وچ ساری عمر سیلاب تکیسو۔ میں آکھیا کدی ساڈے پاسے بن سجن حجاب تکیسو۔ انہاں آکھیا ساڈے چہرے تے انج یار نقاب تکیسو۔ تے میں آکھیا راتی خواب دے وچ کدن آن جناب تکیسو۔ انہاں آکھیا نیندریں ہی کھس لیساں، اکھ لگی تاں خواب تکیسو۔